سامنے بڑا خوبصورت انتظام کیتا ہے سردی سے بچن دے واسطے انہاں ہتھاں نوں ایک منٹ واسطے تھلے نہیں کرنا انہاں نوں میرے پاک نبی دی بارگاہ دے اندر فریادی بنا کے چنڈے بنا کے سینے دے تے لا کے کی کہنا جی شان رب نے حضور دی ودائی ہوئی شان رب نے حضور دی ودائی ہوئی اسا پریت حضور نال لائی ہوئی اسا پریت حضور Yeah.